السلام علیکم۔ ہاں جناب، کیہ حال اے؟ ٹھیک او جناب؟ میں وی ٹھیک آں، امید کرنے آں تسی وی ٹھیک ہووو گے۔ تے اج دی ویڈیو شروع کر دینے آں۔ ٹائم صبح 7:30 دا وج گیا، حویلی پہنچے آں۔ میں ولاگ ای شروع کر دینے آں، نالے تہاڈے اگے شیئر کرنی آں اج دا دن ساڈا کس طرح لگدا اے، کیہڑا کیہڑا کم کرنے آں۔ ویڈیو پوری ویکھیو، چینل ساڈا سبسکرائب کر لو، کیوں اسے آون والی ویڈیو تہاڈے تک پہنچ سکے۔ ہن جناب پہلے نمبر تے مجھ چونے آں، کیوں اسے صبح اک مجھ مل پئی، دوسری مجھ ساڈی لیٹ ملدی، اوہ تقریباً 7:30 وجے ملدی، ہن 7:30 وج گئے نیں۔ ہن چونے آں مجھ تے بعد ویکھنے آں کے کے کرنا اے اج۔ اے لو جی، مجھ تھلے کٹا چھڈیا، بالٹی لے آندی، بالٹی چ پانی وی لے آندا۔ میں مجھ مل رہندی، فیر چونے آں سو۔ ایہہ مجھ ساڈی نخرے کردی، اوس حویلی نہیں ملدی، ایدھر آ کے ملدی اے ایس حویلی۔ لو جی، مجھ اسی چو لئی اے، ددھ دتا سی تقریباً کوئی 4 کو کلو ددھ اے۔ ہن چلنے آں دوسری حویلی، جا کے آنڈے چیک کرنے آں۔ پرسوں آنڈے چیک کیتے نیں، ست نکلے نیں، اج چیک کرنے آں کنے نکلدے نیں۔ آجو۔ لو جی، بتیاں بالنے آں، فیر آنڈے چیک کرنے آں۔ اوس گٹھے آنڈے پئے ہوندے نیں، تہانوں وی پتہ اے۔ ہن چڑھنے آں، ویکھنے آں کنے پئے نیں۔ بھو وی ڈھہندا رہندا شودا تھلے۔ شاباش۔ اج پتہ نہیں پئے نیں کہ نہیں، پرسوں ای لاہے نیں ست۔ لو جی، اج تے کونی پئے اے۔ اج جناب اک ای آنڈا پیا، کل ہو سکدا کسے لاہ لئے ہون۔ اج اک ای آنڈا پیا اے۔ آنڈے گئے کدھر ہن، کوئی سمجھ نہیں آندی پئی اے۔ نکے ہوئے نا، روز ترے آنڈے دیندیاں نیں ککڑیاں۔ ہن پتہ نہیں، ہو سکدا کسے لاہ لئے ہون۔ اے لو جی، اک ای آنڈا لبھا اج۔ اج آنڈیاں توں چھٹی ہو گئی۔ اوئے شاباش۔ آنڈے کتھے دتے جی اج؟ ہاں جی، مارن پیندا، انج آوندا نا میرے مگر۔ اج اک ای آنڈے نال کھیڈ ہووے دی۔ اے لو جی، ٹائم 9 دا وج گیا، مستری ساڈے پہنچ آئے نیں ایتھے۔ پلر اج بنانا نیں، ایتھے انڈیا دا میزائل لگا اے، پلر ڈھہہ گیا۔ ہاں جی، ٹھیکیدار صاحب ساڈے پہنچے نیں۔ ہاں جی ٹھیکیدار صاحب، کے حال اے تہاڈا؟ ٹھیک او؟ اللہ، کیہڑا؟ جنہاں قمیض لائی۔ اوہ انہاں پٹھے پیا وڈھدا، گرمی شودے نوں لگدی اے پئی۔ ہاں مہرا سنا۔ ایدھر آ۔ ہاں جی ٹھیکیدار صاحب، کے حال اے؟ سرکار کدھر ہوندے او؟ غائب ای ہوئے او، نہ ملدے او تسی۔ میں لایا کرن واسطے۔ ہیں، کتھے ہوندے او اج کل؟ کتھے لگے او؟ اویز ہوندے۔ اور نہیں، ساڈے تے ویہلے ہو گئے سرکار، ساڈے تے اج آئے او۔ تے فیر؟ ہیں؟ ہاں بابا جی، آؤ نا ایدھر، سرکار دور ای کھلو رہندے او۔ اوہ منڈی تے ٹر گئے سی۔ کپڑے لائے۔ بابا جی سناؤ، کے حال اے؟ ٹھیک او؟ سناؤ۔ بولدے نہیں پئے، چپ ای کر گئے او۔ کے کریے؟ بولو۔ بابے نے آکھیا ویڈیو بن رہی اے، میں بولاں ای نہ۔ نہیں۔ اچھا بابا جی۔ اوئے، اودھر ہو۔ سناؤ، کدھر چلے؟ مجھ کھولن لگے او؟ ہاں، اوتھے ذرا۔ او چھڈ دیا کرو کرماں والو، گرمی تھوڑی، اندر بہوو۔ او وڈیرے بندے او تسی، باہر چلے او مجھاں کھولن۔ وید جیہڑا نا، اچھا۔ پورا سائنسدان اے۔ اچھا، کیوں، میں کے ساڈے لوک، کوئی بندہ دسے میں ویڈیو بنائی۔ ساڈے پنڈ وچ اوہ پنڈ وچ نہیں، تہاڈے علاقے وچ ای اے۔ علاقے وچ ای اے، سمجھ لو۔ ہاں۔ انج ای گل۔ ہیں؟ انج ای گل اے بابا جی۔ جی، پیار اے بابے انہاں دا سارا۔ نہ جی، پیار اے ایہدے نال۔ جی، سچا پیار اے، جیہڑا دلوں پیار رکھے تے اوہ پیار، قسم اے۔ جی۔ ایہہ انج ای پتر ای اے میرا۔ جی، جی۔ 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 حاجی بشیر بھرا اے پتر۔ جی۔ انج ای گل اے۔ ہور سناؤ، سب ودھیا؟ اللہ دی مہربانی اے، لکھ لکھ شکرانے۔ سنا، پیسے وی دے گئی کہ نہیں؟ ہاں، پیسے دے گیا۔ روپیہ 6 کو لکھ دے گیا، 2 کو لکھ رہ گیا وا، آہندا میں سنوار دیاں دا۔ چلو ٹھیک ہے۔ جا۔ نہ، اوہ جیہڑے اوہنوں گل وا چھڑی اے۔ بالکل، اوہ انہاں آہندے نیں بابے ہوری اوتھے گرم ہوئے، آہندے نیں ابھی پیسے چاہیدے نیں۔ میں کہیا چلو۔ ایہہ تے آیا ٹھیکیدار۔ ہاں، ٹھیکیدار صاحب، گل سنو، سرکار اپنے مستریاں چھڈو تسی۔ اپنے تھرو۔ نہ ایہنے مینوں آکھیا، نہ گل بات۔ میں اوہنوں آکھیا جی، سرکار جی، تسی آئے جودرا لین۔ جی۔ تے جودرا چکنا تاں تول لیو پیسے دھر کے۔ جی، پیسے ڈھیری تے دینے نیں، بابے نے آکھیا۔ کرنی جے تے تاں جودرا تہاڈا ہونا۔ ہاں۔ کے لانا؟ کے؟ کتنیاں بوریاں باقی؟ اے لو جی، سیمنٹ وی آ گیا مڑا لے کے۔ چھ تے آئیاں نا، تے اک لین دیاں پچھے پنج پئیاں نیں۔ پنج پئیاں نیں، چار پئیاں نیں۔ گنیاں کوئی نہیں؟ میں نہیں گنیا۔ آ لو، آ تھلے رڑھ گئے پیراں۔ میں نہیں گنیا۔ اوہدی اوپر جا کے۔ ایتھے لا چھوڑو۔ ایہنے کی کرنا؟ ہاں؟ ہاں، تے فیر لے جائے مڑا، سارے لے جائے، اسی کیویں تھک گئے۔ ہاں جوانا، توں کتھے لگے ہیں؟ میں ویہلا۔ ویہلا لگا پھرنا، ہاں۔ ہاں، اوہ نال دوجا بندہ کون کرے؟ کتھے؟ ناصرہ اوتھے کتھے جی؟ ناصرہ محمد دا؟ جا، اوہ توں صفائی کردا پیا اودھر۔ اچھا، اچھا، اوہ اتے لگے آئے نیں پر۔ کتھے لگے؟ اوہ لمبڑدار۔ ہاں جی، ٹھیکیدار صاحب، پانی تے نہیں پینا ٹھنڈا؟ پانی پینا ہے؟ اچھا۔ اودھر اوہدی بنا۔ کیہدی؟ اوہ جیہنے گلوں لائی۔ اوہنوں چھڈو، پٹھے وڈھدا پیا۔ اوہ پٹھے وڈھ رہے۔ لو جی، ٹائم پورے 11 دا وج گیا، مستریاں دڑا بنا چھڑیا، بوہے دا بیرے شیرے لا چھڑے نیں۔ ہاں جی، ایہہ ویکھو، دڑا بنا کے وچ بیرا لا چھڑیا نیں بجری بھر کے۔ ہاں جی، ہن کم پیڈا ہو گیا۔ ہاں جی، پچھے تے طوفان آیا تاں واسطے ڈھے پیا۔ ہاں جی، بوہا لگے آ ایتھے اس جگہ تے۔ مستری ہن گھر گئے نیں، گھر کو کچن ٹائلاں لینیاں ای، اوہ لگے نیں لان۔ ہن چلنے آں گھر، جا کے گھر والا تہانوں کم وکھانے آں۔ واہوا چر ہو گیا، مہینہ ڈیڑھ ہو گیا، مستریاں کے بنایا اوہ تہانوں نہیں وکھایا۔ ہن چلنے آں گھر، جا کے گھر والا کم تہانوں وکھانے آں، کتھے کرے پہنچیا ساڈا۔ ٹائم پورا 11 دا وج گیا، گرمی بے شمار ہو گئی ہے۔ اے لو جی، گھر اسی پہنچے آں۔ پلستر ہو گئے نیں ساڈے مکان جیہڑے باہر بنے نیں، گراج ہے سامنے۔ تے ایہہ وی پلستر ہو گیا، فائنل ہو گیا۔ تھلوں کچا ہو کے اتے چٹ شٹ لا چھڑی، فائنل ہے گراج۔ ہن صرف ایہہ رنگ روغن ہووے دا۔ اور ایہہ نال والے پلے سٹور بنیا آ۔ ہاں جی، ایہہ فائنل ہو گیا، صرف باری شاری رہ گئی لگن نوں ایہنوں۔ ہاں جی، اور ایتھے دانے شانے رکھے نیں جیہڑے فالتو ہے ساڈے توں۔ ایہہ دانے مال واسطے رکھے نیں، مال اگے پانے نیں پیا کے۔ ہاں جی، ایہہ کچن ہے جناب، کچن وی تقریباً فائنل ہو گیا، ٹائلاں شائلاں لگ گئیاں نیں۔ ہن صرف ریک لگن تے سائیڈاں تے ڈبے شبے بناواں دے۔ ہاں جی، اوہ وی آرڈر دے چھڑیا، کل پرسوں بندہ آوے دا، اوہ وی لا چھڑے دا۔ ہاں جی، اوہ شیلف شلف بن گئی ہے۔ اور رنگ روغن رہ گیا، رنگ روغن انشاءاللہ دیہاڑیاں چوں پنجاں تک کرواواں دے۔ اگر سوہنا جیہا کر کے انشاءاللہ کم تیار ہو گیا۔ لو جی، ٹائم پورے 4 دا وج گیا، ٹھیکیدار میٹر مارن لگا۔ جیہڑے ٹھیکیدار نے ترے کمرے بنائے نیں، گراج تے کچن تے سٹور۔ اج اوہنے میٹر مارنا، میٹر مار کے پیسے بنائے دا۔ ہن آ جو ویکھنے آں کنے فٹ بندا تے کنے پیسے بندے نیں۔ اے لو جی، ٹھیکیدار لگیا میٹر مارن اپنے۔ ہاں جی، ٹھیکیدار صاحب لگے ہو سرکار، اج تے پنجے گھیو وچ نیں۔ ہیں؟ جی، جی۔ ہاں، میں آکھ رہیا اج پنجے گھیو چ لگدیاں نیں وی تہاڈیاں، بڑے خوش ہوئے ہو اج سرکار۔ بس بھائی، ایہہ تیری خوشی ہے سانوں۔ ہیں؟ او چھڈ دو، ڈھبو دیکھی رہے، ایڈے اوکھے کیوں ہوندے ہو پئے؟ ایڈے اوکھے ہو کے لگے نیں۔ بچو جی۔ اوہ نویں تسی آکھدے ہو میرا مونڈھا کم نہیں کردا، ہن انگڑدے پھردے ہو تھلے میٹر مارن واسطے۔ میٹر تے آ کے تے فیر سارے کرنے پیندے۔ اچھا۔ چلو مارو ہاں اک واری۔ اوہ نا، تسی وی راتی ویکھو دے اپنا آپ اج۔ آ یوٹیوب تے چڑھے دا مینوں۔ اوہ میٹر تے مار دیو پئے۔ چلو جان دیو، تے اوہناں تک کرنی۔ اے لو جی، انج میٹر ماردا جی جنگلیاں نوں۔ ایتھوں ہی ناپیا ہے۔ 50 تے ہن پتہ نہیں کنے کو فٹ بناندے نیں سرکار۔ ہاں جی، اوہ ویکھو، بندے نوں تھلے لائی آؤندا جے، بندہ سٹنا جے۔ اونج 4 فٹ تسی ودھ کر لیو، بندہ نہ سٹیو۔ ایہہ لو جی، ساڈے مکان وی ٹھیکیدار نے بنائے نیں۔ اودھر اوہ چوہدری ظفر دے مکان نیں، اوہ وی کم اے ٹھیکیدار دا ہی اے۔ ہاں جی ٹھیکیدار صاحب، ہو گئے نیں فٹ پورے کہ رہندے نیں ایہہ مارن والے؟ ہو گئے نیں۔ اچھا، اودھر آ جا، چھاویں آ جا۔ ایہہ پوڑی ول کر، پوڑی تینوں گفٹ دین لگا، ویکھ لے۔ ایہدی کوئی کمائش کموش نہیں۔ اچھا، اچھا۔ چلو بھلا ہووے جے کوئی تے وچ بونس دتا جے نا سانوں۔ بونس ہی اے، تینوں بڑا لبھنا اے۔ ہاں، چلو آ جاؤ۔ بونس تے مار۔ ایہہ لو جی، ٹھیکیدار صاحب آ گئے نیں فٹ مار کے۔ واہ جی واہ۔ ہاں جی، واہ بھائی کم کیتی آ جی۔ کچن دی شیفاں، چینل ساڈے کول اے۔ ہاں، ایہناں چینل اے ٹھیکیدار صاحب کول۔ ساڈے کول۔ جی۔ بسم اللہ دی برکت۔ ایہہ لو جی، ایہہ کم کیتا جے میرے والا۔ میں وی جیہڑا کم کرنا، کلمہ پڑھنا پہلے، اوہ ایہناں ول برکت ہوندی اے۔ انشاءاللہ، انشاءاللہ برکت اے۔ اچھا۔ جی، اللہ دے حکم نال۔ چلو جی۔ ایہہ لو جی، حساب کر چھڑیا ٹھیکیدار صاحب نے۔ جا، حساب بن گیا۔ ٹوٹل کردے نیں جنا بندا، ہن ویکھو۔ 1859 ٹوٹل بنیا۔ ہاں، کنا بن گیا؟ 1859 ٹوٹل۔ مارو کرماں والو، چھت تے 8 سینکڑے وے تے تسی ایہہ 10 سینکڑے کتھوں لے آندا؟ ایہہ نائک تینوں بونس رج دتا اے۔ ہلو۔ ایہہ تینوں رج بونس دتا اے۔ چلو جی۔ ایہہ لو جی، ایہہ ٹوٹل فٹ بن گئے 1859۔ 1859۔ 59۔ فٹ۔ ٹھیک اے۔ صحیح ہو گیا۔ پیسے بناؤ ہاں، کنے بندے نیں؟ جی، پیسے بنان لئے آں نا۔ ایہہ ضرب دین لئے آں۔ پیسیاں واسطے اینا وقت کرنے آ پئے۔ جی، بالکل۔ ایہہ بنے جے پیسے۔ نائک، اللہ دا فضل اے، کوئی نہیں اتنا کوئی کم۔ لو جی، ایہہ ٹوٹل بن گئے نیں 5,76,000 تے 290 روپے۔ 290۔ ہن اوہ باٹا والا جیہڑا پیا کہندا نا، ہلو۔ اوہ تینوں 290 چھڈ دتے۔ ایہہ لو جی، پیار دے اتلے جیہڑے 290 روپے چھڈ دتے نیں تہانوں۔ چلو جی، مہربانی اے جناب۔ ٹھیک ہو گیا۔ ٹھیک ہو گیا۔ ہن ایہہ کم تے گیا مک نائک جی۔ اچھا جناب۔ ہن پارٹی والی گل کرو، کدوں کھوالنی جے؟ پارٹی تے بندی اے، مبارک اسی حاضر ہاں۔ اوہ کتھے پارٹی، اگے اینے پیسے لا لئے جے، پارٹی واسطے ہن کی لینا جے؟ ایہہ تے چھڑے جودرے دے وی نہیں بنے تے۔ جودرا 6 لکھ دا ویچے۔ ایہہ کتنا بنیا میاں؟ 50۔ ہن سانوں تے وچ ککھ نہیں نا بچیا، جودرے وچ تے روپیہ 25,000 ہی بچیا نا سانوں، دوجے تسی لے جانے نیں۔ چلو جناب، پارٹی کھوا چھڑاں تے جدوں آکھیا تے جدوں حکم کیتا جے سرکار، پارٹی تہاڈے چنگی اے۔ چلو ٹھیک۔ جا تسی بس حکم کرنا جناب، پارٹی لبھ جاسی تہانوں۔ ہن کتھے حساب؟ اک منٹ، ہن حساب کر لئیے نا، اگے پیسے تسی کنے لئے نیں یا کی حساب کتاب ہوئی اے۔ جیہڑے اگے لئے نیں نا، اچھا۔ اوہناں وچ ایہہ ہی نیں۔ جا جی۔ حساب کر لو۔ اوہ نا، ایہہ لیا ککھ نہیں، صرف پیسے ہی لئے نیں۔ ایہہ ککھ نہیں لیا۔ صحیح گل اے، ککھ نہیں لیا۔ کتنا؟ 2.5 لکھ روپیہ بننا ساڈا۔ نہیں۔ ایہہ لو جی، اگے جیہڑے پیسے دتے نیں اسی، اوہ حساب کردے نیں کنے اگے نا لئے نیں۔ اوہ تے ٹائلاں چ گیا سی۔ اچھا۔ چلو صحیح اے، ٹوٹل کرو۔ ایہہ تہاڈے کول 15 کون لکھیا، میں پہلے 15 پا لاں، ہیں؟ جا۔ اگے 15,000 پہلے بیعانہ دتا نا۔ 15۔ اوہدے بعد ایہہ رقم دتی۔ جیہڑا نا جمعرات دی جمعرات ٹھیکیدار صاحب لیندے رہے نیں۔ جی، جمعرات دی جمعرات لئی۔ اور فالتو 1 روپیہ نہیں لیا ٹھیکیدار صاحب نے، ایہہ بڑی گل اے۔ انشاءاللہ، تاں ہی کوئی لبھدا اے، جے فالتو لے لئیے فیر لبھدا کوئی نہیں نا۔ ایہہ لو جی، اگے جیہڑے پیسے ٹھیکیدار صاحب نے لے لئے نیں، 4,25,000 روپیہ لے لیا نے۔ پچھے کنے رہ گئے ٹھیکیدار صاحب؟ تے جناب عالی، اللہ تہاڈا بھلا کرے کو۔ آ چھڑا دو ہی آ لا، چوکھا نہ۔ نہیں، اوہ دو نہیں بندا، تھوڑے بندے نیں۔ پورا کرو تسی۔ پورا کرو۔ پچھے رہ گئے نا 1 لکھ تے کوئی میرے خیال نال 35-40 ہزار روپیہ رہ گیا۔ کیوں؟ 35-40 کیوں رہ گئے؟ ایہہ یاد رکھیں۔ کنے بنائے جے؟ اچھا۔ چار پنج ہی بنیا نا۔ جا۔ تے 1 لکھ، اگے بنیا 5 لکھ تے 59 ہزار۔ 5,59,000 دا پورا بنیا نے، 200 تے چھڈیا نے نا۔ ہاں، 5,59,000 کتھے بنیا جے؟ کی کردے او؟ ہاں، 59 ہی بنیا۔ 76 بنیا، کی لاڈڑیاں کردے او؟ ایہہ ویڈیو تیرے کول بنی اے تے بھئی ایہہ میں ویڈیو تے دور اے نا۔ اچھا۔ ایہہ نیڑے وے۔ اچھا، باہو۔ ایہہ ویکھیو والا۔ 76۔ ایہہ 18، 59۔ ہاں، سچ اتے بنے ہونے ضربے۔ بالکل، 59 تے فٹ نے نا۔ 310۔ ویکھیا جے، اوہناں دماغ چ پایا نے 76۔ دماغ میرا کم کردا اے، پیسیاں دی واری تاں کردا ہی کردا اے۔ انج ہی گل اے۔ چلو یار، اس گل نوں چھڈو جیہڑا۔ اچھا، ہن ایہدے منفی کر لو نا، 4,25,000 کڈھ لو۔ 4 لکھ 25,000۔ پچھے رہ گیا 1.5 لکھ روپیہ۔ لے، 290 فیر تینوں چھڈے۔ چلو جی، چلو جی، چھڈو۔ اچھا۔ تسی نا 1290 رکھو، ڈیڑھ تاں پورا اے نا۔ ہلا۔ ہاں۔ چلو ٹھیک ہو گیا، تہاڈا مگر رہ گیا پورا 1.5 لکھ روپیہ، ہیں؟ جی۔ صحیح ہو گیا۔ چلو، منجیاں توں بعد انشاءاللہ جو منجیاں پکن دیاں نا، اسے ٹائم پیسے تہانوں فون ماراں دے۔ جیہڑا جوڑا اوہ سونے دی مہر اے تہاڈی، اوہ سونے دی مہر اے تہاڈی جناب۔ لو جی، حساب کتاب کر لیا۔ ٹوٹل فٹ بنے نے 1859 تے ریٹ مکیا 310 روپے فٹ تے ٹوٹل 1859 دے پیسے بنے نے 5,76,000 روپیہ۔ اوہ ٹھیکیدار صاحب نوں دے چھڑے نے، اوہ چلے گئے نے۔ اسی ہن تھلے چلنے آں، جا کے نہانے دھونے آں۔ تے اج دی ویڈیو ایتھے ختم کرنی اے۔ انشاءاللہ صبح ملاں گے اک نویں ویڈیو چ۔ اپنا خیال رکھیو، دعا یاد رکھیو۔